پرویز علی شاہ اور کنجر جج اور بغیرت اس اے قانون پڑھیا ہوندا، میں قانون سنا دیواں مطلب پھر تسی کہو گل وچ نہ رہ جائے، اس دلے نے اے پڑھیا ہوندا رسول اللہ دا قانون، اے ایک زنانی ہے جدا نام اسماء بنت مروان لکھیا ہویا کہ حضور دے زمانے 3 جرم کر دی، حضور دی ظاہری حیات ہے توزن نبی، ایک حضور نو بکواس کرنی، وطیب الاسلام دوسرا اسلام دے عیب کٹ دی، تیسرا وتحرض علی النبی لوگاں نو بھی کہندی حضور دے خلاف گلاں کرو، اے 3 جرم کر دی حضور دے زمانے چ۔ نابینا صحابی حضرت عمیر بن عدی اکھاں کوئی نہیں، حین بلغوا قولھا وتحریدھا جدو آپ نو پتہ چلیا یہ زنانی یہ جرم کر دی، سنو ذرا صحابی رسول منت کی مندن، تسی تے میں منت مننے فلانا کم ہویا داتا صاحب دے دیاں گے، فلانا کم ہویا غریب نو اتنے پیسے دے دیاں گے، صدقہ بکرے دا دے دیاں گے، اے صحابی رسول منت منن لگے، تسی ذرا صرف سنن دا حوصلہ رکھنا ہے، ٹنگا تسی نہیں کمانیاں، منت منن والے حضور دے صحابیاں تے زمانہ رسول اللہ دی ظاہری حیات دا، زمانہ تو سارا ہی حضور دا، ظاہری حیات دی میں گل کر رہا، عدالت تو بغیر قتل کرن لگن زنانی نو، حوصلہ رکھنا ہے ذرا سنن دا۔ آپ نے نظر کی مننی، اللہم انا لک علی نظرا لئن رددت رسول اللہ الی المدینہ لاقتلنھا ورسول اللہ یومئذ ببدر، منت منی یا اللہ تیرے حبیب بدر وچ گئے ہوئے جدو واپس آن گے تے میں منت مننا نظر مننا تیری بارگاہ وچ میں زنانی نو بغیر عدالت تو قتل کر دیاں، اے میں زنانی نو قتل کر دیاں۔ جیڑا بندہ کمزور دل نہ ہوئے گل نہ سنے، اخبار جدو پاکستان دا کرکٹ فائنل میچ ہوندا نا، اخبار چاہتا بھی کمزور دل والے میچ نہ دیکھیں، کیوں بھائی پاکستان ہاریا تے کدھر دا دل بھی ہار گیا تے پھر تے میں ایتھے گل کرنا، میں کہ جڑیاں قوماں کرکٹ نو دل دے بیٹھیاں ہون انہاں نو کی پتہ ہے حضور رب نے دل بنایا کس واسطے سی؟ دل بمحبوب حجازی بستہم، اقبال کہندا ہے زی جہت بیک دگر پیوستہم، اقبال کہندا ہے دل تے رب نے بنائی حضور دی محبت واسطے سی۔ جڑے کرکٹ دے کھڑاریاں نو دل دے بیٹھے ہون انہاں نو کی پتہ ہے غازی ممتاز کیڑی شے دا نام ہے۔ اے عمیر بن عدی توجہ ذرا سینے تے ہاتھ رکھ کے سننا بس تسی کرنا، میں بھی کچھ نہیں تے تسی بھی کچھ نہیں، ذرا حوصلہ تے رکھو سنن دا۔ جدوں رسول اللہ بدر جو واپس آئے، جا عمیر بن عدی فی جوف اللیل، ادھی راتی نابینا صحابی اٹھے، ادھی راتی نال بندہ کوئی نہیں ہے نابینا، اے تے مولانا رمضان صاحب دسن گے یا اے دسن گے تانوں، جمعہ جتھے جتھے علماء بیٹھے نے جمعہ پڑھان گے نا، جمعے والے دن میں ایک گل انہاں دے قرض چھڈی جا رہا، مینوں پتہ ہے بھئی کنے انہاں نوں دسیا، بندہ نال کوئی نہیں، آپ نابینا ندی راتی اٹھے سوٹی لے کے، کس نے دسیا او زنانی دا گھر ادھر ہے، بندہ تے ہے کوئی نہیں نال، اے مولانا دسن گے تانوں جمعے والے دن، جے نہیں تو مینوں فون کر لینا میں دس دیاں گا تانوں، ایک قرض تانوں ایک تجسس دس کے رہا، نابینا بندہ ہوے ادھی راتی اٹھے تے اس نو کون ہاتھ پکڑ کے لے گیا کہ جناب او دا گھر فلانی گلی سی، تے آپ جدوں اس دے گھر داخل ہوئے تے کلی نہیں سی، وحولا نفر من ولدھا نیام، او دے ارد گرد دا سارا خاندان او دے بچے ستے ہوئے سن، فجسا بیدہ، آپ نے اودی ایک نے دسیا اودی چرپائی فلانی، یہ بھی سوال ہے، اودی چرپائی تے پہنچے، فجسا بیدہ، آپ نے اودی چرپائی نو انج ہاتھ لایا، فوجد الصبیہ، ہاتھ نال ہاتھ لایا تے دیکھیا تے ایک چھوٹا جہا بچہ او دے نال ستیا، آپ نے یہ نہیں کیتا بھائی ایک گستاخ دا پتر ہے تے اینوں بھی مار دیو، کیڑی حرج ہے، بے ادب ماں با ادب اولاد جن سکتی نہیں، مادن زر مادن فولاد ہو سکتی نہیں، گندیاں ماواں کدی چنگے پتر نہیں جم سکدیاں۔ اقبال کہندا مرادات ای خرد پرور جنونے نگاہ مادر پاک اندرونے، اقبال کہندا میرے اندر جڑا دم خم ویکھدا نا اے مینوں اپنی ماں دی گود وچوں لبیا، اقبال کہندا مینوں سکول وچوں کچھ نہیں لبیا، اے میری ماں دی گود وچوں محبت رسول مینوں ملی، تے آپ نے کہا ادا قصور کوئی نہیں، بھاویں اے بچہ ہے لیکن گستاخ دا پتر ہے، ادا قصور کوئی نہیں، فنحاہ عنہا، آپ نے وہ چھوٹا جہا بچہ چکیا تے علیحدہ کر دیتا۔ جڑے غازی ممتاز دے بارے فیصلہ سال ہویا نہیں کر سکے انہوں نے یہ گل کتوں سمجھ آنی، حتی ثم وضع سیفہ علی صدرہا حتی انفذہ من زارہا، حضرت نابینا صحابی نے تلوار رکھی اس زنانی دے سینے تے، اتو لایا زور، وہ تلوار کنڈ والوں پار نکل گئی، زنانی ہو گئی ٹھنڈی ٹھار، مر گئی۔ میں صدقے جاواں صحابی رسول تے، اے تے اسی کہہ نہیں سکتے بھئی مدینے ہو نس جاندے، اے تے میں لفظ کہہ سکتا کا شکر ہے آپ غائب نہیں ہوئے، مدینہ چھوڑ کے غائب نہیں ہوئے، جے حضرت عمیر بن عدی غائب ہو جاندے تے غازی ممتاز نے بھی نس جانا سی کوسار مارکیٹ والوں، غازی ممتاز 27 گولیاں ماریاں تے بندوق رکھ دیتی، انہوں نے کہا فقیر نے اپنا کام کر دیا اب تم اپنا کام کرو جا۔ توجہ جی توجہ جی، آپ نے پھر ثم خرج حتی صلی صبح مع النبی بالمدینہ دے،
میں او نات خان تے ہے نہیں تانوں ٹپ کے انجن کراں ماشاءاللہ سرکار آ گیا سرکار آ او بھائی سرکار آ گیا تے اگلی گل بھی کرنا ہے بھی دسیا کر لو گے نچ ٹپ کے جناب ہاں جی گلیاں محلے سج گئے میں آکھا تے لگیاں نے موجاں تے لائی رکھی سونیا میں کہ تیریاں کیڑیاں موجاں لگیاں جنہ دی دھی 86 سال قید سن کے امریکہ دی قید وچ بیٹھی ہوئے ڈاکٹر عافیہ صدیقی اس قوم دیاں مطلب موجاں لگیاں یا منہ گٹر وچ پان دے قابل جنہ دے قرآن 400 دے نسخے جلا دیتے جان وہ قوم ہسن دے قابل ہے یا رون دے قابل اودیاں موجاں لگیاں رسول اللہ دے خاکے بنا کے ڈنمارک والے فٹ پاتاں تے رکھ کے $2 دے ویچن ساڈیاں موجاں لگیاں یار او غرناطہ ابو عبداللہ ایک شام نو چابیاں دے کے عیسائیاں نو روانہ ہویا تے لوگاں سمجھے سی صبح ہو جائے گی کل مسلماناں دی 5 صدیاں گزر گئیاں غرناطہ دوبارہ مسلمان داخل نہیں ہوئے ایتھے 1857 وچ انگریز آیا ساڈے بزرگ پھانسیاں چڑھے 300 علماء نو ایک دن انگریزاں پھانسی دتی اے ہر بندہ اٹھ کے نہیں مولوی ایویں لگے رہندے میں کہ تو مولویوں دی تاریخ ہی نہیں پڑھی 1857 وچ انگریز آیا 300 علماء نو ایک دن پھانسی لائی انہیں درختاں نال ٹنگ ٹنگ کے علماء دے گلے پھانسیاں لاندا رہیا کالے پانی ساڈے بزرگاں نو بھیج دیتا تے ہڈیاں گل گئیاں مولانا احمد اللہ شاہ مدراسی دے سر دی 50,000 قیمت انگریز نے مقرر کیتی مولانا سید کفایت علی کافی نو 2 دنوں تو بعد پھانسی تے ٹنگ دیتا ایڈے ایڈے ظلم کیتے انگریزاں نے ساڈے بزرگاں نے داڑیاں نہیں بنائیاں نہ برے صغیر چوں نسے جے ساڈے بزرگ اس ویلے نس جاندے نہ برے صغیر چوں پھانسیاں نہ جھول دے تے اج محفلاں نہ لگدیاں ایتھے